بڑا ہی بیمار ہے میرا باپ تے میں آکھیا مولانا محمد حسین سارا کچھ لب جائے گا پیسے بھی لب جان گے پاکستان وچ مال ڈنگر بھی لب جائے گا لیکن باپ نہیں لبنا لیکن باپ نہیں لبنا جوان سن اللہ اللہ فرماندے نے میں انج جفا پا کے اپنے باپ نو انج چک لے آئے تے دوڑ لا دیتی ہے پیچھے پیچھے سکھ بھج دے پینے فرماندے نے میرے باپ نے مینوں ایک جملہ کیا آندا پتر مینوں سٹ دے میں تے مر جانا ہے باپ کدی بھی اولاد دا غم برداشت نہیں کردا فیصلہ بادیو ماں باپ مر سکدے نے پر اولاد نو غم اندر نہیں پا سکدے فرماندے نے میرے باپ نے آکھیا مینوں سٹ دے میں تے ماری جانا ہے اپنی جان بچا لے تے میں آکھیا بابا میں کی لائن جانا ہے پاکستان اندر جتھے میرا باپ نہ ہویا میں کیوں سٹا اپنے باپ نو زمین دے ہوتے فرماتے نے میں دوڑ دا گیا اللہ پاک نے میری مدد کیتی ہے آخر سکھ پیچھے ہٹ گئے اللہ پاک نے میری مشکل چو آسانی وچ لے آندا تے میرے باپ نے ایک جملہ بولیا اور سن فیصلہ بادیا جملہ کڈا پیارا بولیا ہے باپ کہندا پتر آج تم مینوں کندیاں تے چکے آئے تے میں دعا کرنا وا اللہ دنیا تینوں تلیاں تے چکی پھرے اللہ ہتھاں تے تینوں چک لوے آج کون نہیں جاندا اس بابے نو آج کون نہیں جاندا اس مولانا نو اللہ اکبر ویرو اخلاق والا بندہ ہوئے جڑا اپنے ماں باپ نال پیار کر دے اللہ والا کی آندا ہے اللہ اللہ باپ سیران دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دی ٹھنڈی چھاں اللہ اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں ٹھنڈیاں چھاواں در در تکے ملن انہانو مر جان جنا دیا ماواں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی ارسل رسولہ بالہدى ودین الحق لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ کوئی بن گیا رونق پنکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل ٹریا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم دے تھل ٹریا تے کوئی بھول گیا مقصد آون دا تے کوئی کر کے مقصد حل ٹریا اے دنیا یار مسافر خانہ ہے کوئی آج ٹریا کوئی کل ٹریا مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اج اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں
میں دعا کرنا اللہ تواڈے تمام دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے، اور جنہیں ساتھی بیمار نے دعا کرو اللہ صحت والی زندگی دے۔ میرے بھی کچھ پاؤں دا مسئلہ ہے، اس واسطے میں بیٹھے ہاں، اللہ مینوں ہی صحت دے تے اللہ تانوں بھی صحت دے۔ اللہ پاک نے انسان نو دو چیزاں انج دیاں دتیاں نے، ایک دا نام ہے صورت اور ایک دا نام ہے سیرت۔ کئیاں بندیاں دی صورت سونی ہوندی ہے پر سیرت سونی نہیں ہوندی، تے کئیاں بندیاں دی سیرت سونی ہوندی ہے پر صورت سونی نہیں ہوندی۔ صورت دا سونا ہونا ایک کوئی بہت بڑی خوبی نہیں، لیکن سیرت دا سونا ہونا بہت بڑی خوبی ہے، کیونکہ جڑی صورت ہے نا اے تے مٹی وچ مل جانی، تے جڑی سیرت ہے او قیامت دیاں کنداں تک ایک تاریخ بن کے رہنی۔ تو دعا کرو اللہ میری بھی تواڈی بھی اللہ سانو اپنی ساریاں دی سیرت نو سونا کرن دی توفیق عطا فرمائے۔ اچھی آکھو آمین۔ تھوڑے تھوڑے اگے آ جاؤ، جڑے ساتھی پچھوں آن تاکہ انہوں نے بھی جگہ ملے تاکہ کوئی پریشانی نہ ہوئے۔ اللہ تانوں جزائے خیر دے، آ جاؤ اگے، کیونکہ گرمی ہے، ساتھیاں نو سارے نو جگہ ملنی چاہیے۔ اللہ جنہیں تسی قریب آؤ اللہ تانوں جنت بھی قریب کر چھڑے۔ اچھی آکھو آمین۔ اور ایک اور گل یاد رکھنا، جڑی صورت ہے نا وہ ہمیشہ سیرت دی محتاج رہندی ہے، پر سیرت کدی بھی صورت دی محتاج نہیں بنی۔ اندیاں دو مثالاں سن لو پھر گل اگے کرنے۔ پہلے صورت دی مثال سن لو۔ ایک بندہ گزریا ہے بڑا سونا، تے رنگ ایڈا سونا، ان دیا رخسار انج چمک دے سن جویں انار دے دانے سرخ ہوندے نے نا، ایویں ہوندے رخسار سرخ سن، تے چمک دے انج سن جویں اگ دے شولے چمک دے نے۔ تے لوگاں نے ان دا حسن ویکھ کے ان دا نام رکھیا ابو لہب۔ کی نام رکھیا بھلا؟ ابو لہب۔ پر سیرت سونی کوئی نہیں، میرے نبی دا غلام نہیں بنیا، تے نتیجہ کی نکلیا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ قیامت تک تب تب ہوندی رہ گی تے ابو لہب تے لعنتاں پیندیاں رہن گیاں۔ کیوں بھلا؟ کیونکہ سیرت کوئی نہیں۔ ہن سیرت دی مثال سن لو۔ ایک بندہ گزریا ہے، رنگ دا بڑا ہی کالا، ہونٹ موٹے موٹے، پیر بھی بڑے بڑے، آپ بھی غلام ہیں، تے جس ماں دی گود پرورش پائیے ماں بھی غلام ہے، تے جس باپ دی انگلی پکڑ کے چلنا سکھیا وہ باپ بھی غلام ہے۔ لیکن شان اینی ہے، سیرت ایڈی سونی ہے، کالے رنگ دا بلال چل دا زمین تے آ، آواز جنت وچ جا رہی ہے۔ اے ہے اے میرے بلال نو مقام صورت نال نہیں ملیا، سیرت نال ملیا۔ تو میرے محترم بھائیو، الہ العالمین نے اپنی کتاب قرآن مبین اندر نبی پاک علیہ السلام دے بے صدے دو مقصد بیان کیتے ہیں۔ ایک مقصد نبی پاک نے خود دسیا ہے کہ میں دنیا تے کیوں آیا، تے ایک مقصد اللہ پاک نے بیان کیتا ہے بھی اسی اپنے نبی نو دنیا تے کیوں بھیجا۔ پہلے آپ وہ مقصد رکھیے کہ اللہ نے نبی پاک نو دنیا تے کیوں بھیجا۔ آئیے ذرا توجہ رکھنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھ لو کیونکہ میرا ایمان ہے نبی پاک دا نام سن کے امتی انج کھل جاندا ہے جویں گلاب دا پھول کھل جاندا ہے پڑھو گے درود انشاءاللہ آج درود تسی بڑے ٹھیلے ٹھیلے نظر آندے گرمی بڑی ہے تے آپاں ٹھنڈ درود نال پانی ہے کہو انشاءاللہ اللہ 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 اکبر تھوڑی جی محبت کریے شروع چ اللہ اللہ کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اور کوئی مننے یا نہ مننے اینج تسی جاگ دے رہنا تھوڑا جا سبحان اللہ تو پھر لگدا بھی کام چلدا رہنا ہے اللہ ساؤنڈ والے بھائی نوں بھی زندگی اللہ لمبی دے تے برکت والی دے آج مزہ آ رہا کہو سبحان اللہ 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 محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اور کوئی مننے یا نہ مننے کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ اللہ ہون پڑھو گے نا درود انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلی ولو کرہ المشرکون اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگو اسی اپنے محبوب نو بھیجیا ترجمے تے غور کرنا اسی نبی پاک نو مبعوث فرمایا اللہ اللہ فرمایا اسی ہدایت دے کے بھیجیا اللہ اکبر اللہ تے دین حق دے کے بھیجیا اللہ سونیا کیوں بھیجیا اللہ فرماتے نے اسی تاں بھیجیا تاکہ اسی لیظہرہ علی الدین کلی تاکہ میرا محبوب پیغمبر تمام ادیان باطلہ نو مغلوب کر دے وے اللہ دی توحید دا پرچم بلند کرے اللہ دے دین نو غالب کرے اللہ اللہ پہلا مقصد بیان ہو گیا یعنی نبی پاک دنیا تے تائیں نے تاکہ اللہ دے دین نو غالب کر دین ایک دوسرا مقام سنیے اللہ دے قرآن دا فرمایا کتب اللہ لا اغلبن انا ورسولی ان اللہ لقوی عزیز اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگوں
اللہ پاک نے ایک قانون بنا دیتا ہے، اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے لا اغلبن انا ورسولی، اللہ دی زمین تے کون غالب آئے گا؟ نہ کوئی آبدوز والا غالب آئے گا، نہ کوئی امریکہ غالب آئے گا، نہ کوئی برطانیہ غالب آئے گا۔ لا اغلبن انا ورسولی، اللہ دا فیصلہ ہے، اللہ دی زمین تے ایک اللہ غالب آئے گا، ایک اللہ دا رسول غالب آئے گا۔ اللہ اللہ اللہ، کوئی نہیں اچھا، ایک اللہ اچھا تے گج کے بولو ایک اللہ دا رسول اچھا۔ اللہ اللہ اللہ، ہندہ ترجمہ انج کریے ذرا، اللہ اللہ آتے نو شان سناواں شان، میں دسن لگا بھی کون اچھا ہے؟ اللہ اللہ آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں۔ اللہ اللہ او قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے، سارے امام چو امام ساڈا اچا ہے، سارے امام چو امام ساڈا اچا ہے۔ ان دے قدماں وچ رول جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں۔ اللہ اکبر اللہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ اکبر اللہ، توجہ رکھنا ذرا، ایتی اللہ پاک نے آرڈر دیتا، اللہ پاک نے فرمایا میں کیوں بھیجیا؟ اگے چلیے ذرا، ہن نبی پاک دسن لگے نے میں کیوں آیا، پوری توجہ نال فرمایا انما بعثت لأتمم مکارم الاخلاق، فرمایا کائنات دے لوگو میں اللہ دی زمین تے تایا تاکہ اپنی امت دے لوگاں دی سیرت سونی بنا دیا، انہاں دے اخلاق بہتر بنا دیا، انہاں دے کریکٹر سونے بنا دیا۔ فیصلہ بادیو گل سمجھن والی ہے، گل صورت نال نہیں، گل سیرت نال بن دیئے، گل چنگے کردار نال بن دیئے۔ اے دیکھو نا دو لفظ نے، ایک لفظ خلق ہے، ایک لفظ خلق ہے۔ خلق خاؤت زبر، خلق خاؤت پیش، جڑا لفظ خلق ہے نا اندے تو مراد پیدا کرنا، ایجاد کرنا، اندہ تعلق اللہ دی ذات نالے۔ لفظ خلق ہے نا اندے تو مراد سیرت چنگی بنا لینا، جڑا لفظ خلق ہے نا اندہ تعلق اللہ دی ذات نالے۔ اللہ فرماندے نے هُوَالَّذِي خَلَقَ لَكُمْ مِن تُرَابٍ ثُمَّ مِن نُطْفَةٍ۔ قرآن محبت نال سننا ہے۔ اللہ اللہ ثُمَّ مِن عَلَقَةٍ ثُمَّ مِن مُضْغَةٍ مُخَلَّقَةٍ، اللہ اللہ لِغَيْرِ مُخَلَّقَةٍ لِنُبَيِّنَ لَكُمْ وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ كَيْفَ نشاء۔ اللہ اللہ فرمایا کائنات دے لوگو اللہ پاک نے خلق کیتا، اکھاں بنائیاں خلق کیتا، پیر بنائے خلق کیتا، وجود بنایا بڑا سونا بنایا تے خلق کیتا۔ اللہ دسنا چاہتے نے میرے بندے میں تینوں بنان اندر کمی نہیں چھڑی، تو زندگی سونی گزارن اندر کمی نہ کریا کر۔ میرے بندے میں تینوں بنان اندر فرق نہیں
پایا تو زندگی سونی گزار اندر فرق نہ پایا کر فیصلہ بادیو میرے اخلاق اندر بھی کمیاں نے تواڈے اخلاق اندر بھی کمیاں نے میری سیرت بھی مجروح ہے تواڈی سیرت بھی مجروح ہے اللہ دی زمین تے ایک کوئی ذات انج دی آئی ہے جن دی سیرت بھی آلہ صورت بھی آلہ آنا بھی آلہ جانا بھی آلہ مسکرانا بھی آلہ فجر بھی آلہ ظہر بھی آلہ خلوت بھی آلہ جلوت بھی آلہ ظاہر بھی آلہ باطن بھی آلہ مقام بھی آلہ جدی سیرت سب تو پہلے نمبر تے آ جندہ اخلاق 1 نمبر تے آ ان دے بارے قرآن کہندہ پہ ہے فرمایا نون والقلم وما یسرون ما انتا بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سب نالو کردار تے اخلاق آلائے جناب محمد الرسول اللہ دا اللہ اکبر صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ میرے نبی دا کردار بڑا لے اے میرا فیصلہ نہیں اے تہاڈا فیصلہ نہیں اے رب دے قرآن دا فیصلہ ہے کیندا فیصلہ ہے رب دے قرآن دا اللہ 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 توجہ رکھنا ذرا ایتھے محبت دی گل کریے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اللہ تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اللہ زندگی دیا قسمہ اللہ آپ کھاوے زندگی دیا قسمہ اللہ آپ کھاوے انگلی سونی جائے اٹھ جاوے ٹوٹے ہو جاندہ چانے آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے نبی دا اخلاق بڑا پیار ہے آؤ تنو اخلاق دی گل دسیے میرے نبی دا شہر مدینہ اللہ تنو سارے انو وکھائے ویکھنا کہ کوئی نہ جی میں تسی بول دے پہ لگدا تسی بول بھی نہیں لنگنی ہے ایک بری گڑ کیا کہ سبحان اللہ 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 مدینہ ویکھنا کہ نہیں ویکھنا اللہ اللہ مینو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ او دل کردائے روزے دے پاسوں اس جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بیلالا تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر اللہ حاجی صاحب نو صحت والی زندگی دے موبائل تے سپیشل میں نو شیر سنایا ہے نا آبی پڑھنا ہے اللہ اکبر اللہ تنو سارے انو مدینہ بخائیو کیا قوامین اللہ اکبر اللہ اخلاق دی گل سنیے میرے نبی دا شہر مدینہ تے مدینے دی پاک مسجد نبی اللہ اللہ او مسجد جتھے نوریاں دا سردار پتہ نہیں کنی وری قرآن دیا آیتاں لے کے آیا ہے او مسجد جتھے ایک نماز پڑھیا 1000 دا ثواب لب دے او مسجد جن دی فضیلت دے وے ماں بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ اللہ اکبر اللہ میرے نبی دی مسجد دے صحابہ بیٹھے ہوئے نے نبی پاک علیہ السلام بیٹھے نے واہ سونیا
तू भी सोना है, तेरे यार भी सोने ने, तेरी महफिल भी सोनी है। अल्लाह अल्लाह अल्लाह। नबी पाक तशरीफ फरमाने, एक बंदा आया, पेंडू बंदा, इस्लाम तो नवाकब बंदा, कलमा नहीं पढ़िया, काफर बंदा, सुनिया जे गल अखलाक दी, उन्हें मस्जिद दे विच बह के पेशाब करना शुरू कर दिता। सहाबा उठे ने, ये तभी एक अमर है, उन्होंने रोकना चाया, उन्होंने डांटना चाया, वाह सोनिया मैं तेरे अखलाक तो सदके जावा। फरमाया सहाबियो इनू रोकना भी नहीं दा, इनू डांटना भी नहीं दा, कर लैन दियो जो कर दे। अल्लाहु अकबर अल्लाह। ये है लीडर जिहड़ा अपने कारकुरान नूं अखलाक दी तालीम दे रहा है। मैं सदके जावा, होया कि ये उन्हें पेशाब कर लिया, ते जदों पेशाब तो फारग हो गया, वेखिया जे नबी पाक किवें तालीम देंदे पैने अखलाक दी। नबी पाक फरमांदे ने सहाबियो पेशाब इन्ने कीता है पर साफ तुसी करना है, साफ तुसी करना है। अल्लाहु अकबर अल्लाह। ते वेखिया जे ओ पेशाब करने वाला नबी पाक अलैहिस्सलाम ने उन्हें अपने कोल बुला लिया। ये नहीं आखिया और क्यों मारे आई गंद, शर्म नहीं तेरे अंदर, अकल नहीं तेरे अंदर, ना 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 इंज नहीं आखिया। बड़े प्यारे अखलाक नाल समझाया है, बल्कि मैं ते नबी पाक दी गल्लां दी तर्जमानी इंज करांगा। फैसला बादिया गल समझाण दा तरीका होए ना, बड़े बड़े बंदे समझ जाते ने, बंदे दा अखलाक चंगा होना चाहिए। नबी पाक अलैहिस्सलाम इंज कहंदे होणगे, अल्लाह दिया बंदिया ए उस मालिक दा घर है जिन्हें तैनू घर अता कीता है, ए उस अल्लाह दा घर है जिन्हें तेरे घर विच रौनकां लाईयां ने। अल्लाह तेरे घर विच रौनकां लावे ते तू मस्जिद विच गंद कातों मारना है। अल्लाहु अकबर अल्लाह। हुण तुसी जरा दसो ना ओ किन्ना को पढ़िया लिखिया बंदा होएगा जिन्हों ये भी नहीं पता पेशाब करना है ते किथे करना है। लेकिन मेरे नबी दे अखलाक तो एडा मुतासर होया है, उठ के खड़ा हो गया है ते हाथ बन लेने, अखां चों आंसू आ गए ने। सोनिया ना इंज दा पीर वेखिया है ना मुरीद वेखे ने। गंद मारा मैं ते साफ करन तेरे सहाबा, पेशाब करा मैं ते साफ करन तेरे सहाबा। सोनिया इंज दे पीर नू छड़ के जाना ते किते जाना। सोनिया छेती नाल कलमा पढ़ा लो, मुरीद बना लो। सोनिया इंज दा पीर छड़ के जाना, अखलाक बेहतर कीजिए। और मेरे मुहतरम भाइयों, मैं तुहानू एक गल दसा, कदी कदी बड़े जुमे पढ़ाने भी कौम तब्दीली नहीं आती, बड़ियां तकरीरां करने तब्दीली नहीं आती, बड़ा रौला उलमा खप जाते ने, जिंदगी मुक जाती है। लेकिन एक मिनट का अखलाक जिहड़ा है वो बंदे नू तब्दील कर देंदा है, तब्दीली आ जाती है। अल्लाहु अकबर अल्लाह। फिर आखो सुभान अल्लाह। अल्लाहु अकबर अल्लाह। मैं कुर्बान जावा, तवज्जो रखना, जरा गौर कर दे जाना। अखलाक बेहतर बना लो, सीरत बेहतर बना, बल्कि मैं तेंज कहांगा एडे सोने अखलाक बना लौना, एडी सोनी सीरत बना लौना कि लोग वेख के आखण इंदा अखलाक केडा प्यारा है। अल्लाहु अकबर। लगदा जुमा जेड़ा 2 घंटियां ते पहुंच जाना। एक बारी फिर आखो सुभान अल्लाह अल्लाह। लेकिन तुसी परेशान नहीं होना, मैं इंशाअल्लाह वक्त तो पहले ही तुहानू मैं भी इजाजत लैनी, तुहानू भी इजाजत दे देनी इंशाअल्लाह। अल्लाहु अकबर अल्लाह। मैं कुर्बान जावा, मेरे नबी दा अखलाक इंज दा अखलाक बना लो ना कि वेख के लोग आखण इंदा अखलाक किड्डा सोहना है, उम्मती दा अखलाक किड्डा सोहना है, नबी पाक दा खरे किड्डा सोहना होएगा। इंज दा प्यार ते सीरत बना लो। अल्लाहु अकबर अल्लाह। एक होर गल मदीने दी सुनाई
سنائیے کیونکہ مدینے دی گل چھڑ پئیے پھر اگے چلاں گے اخلاق دی گل ہو رہی ہے میرے نبی دے پاک صحابہ انج گشت واسطے نکلے نے ایک بندہ پکڑ کے لے کے آندا قیدی لے کے آندا تے لیا کے مسجد ستون نال بن دیتا ہے نام دا سماما ہے اللہ اکبر اللہ ہویا کیے گل اخلاق دی ہون لگی ہے میں قربان جاواں تے نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئیاں نبی پاک فرماتے نے صحابیو اے کوئی عام بندہ نہیں اے تے نجد علاقے دا بادشاہ بندہ ہے اللہ اکبر چلو کوئی گل نہیں گل کر لینے آؤ نبی پاک علیہ السلام سمامہ دے قریب گئے تے جا کے کیا کیا ہے دس نہ سمامہ تیرا کی حال ہے تینوں مدینہ کیویں دا لگیا فیصلہ بادیا انہیں انج دے جملے بولے میں بولا تے جناب ایمان گوارا نہیں کردا لیکن میں تانوں گل سمجھانی ہے اخلاق دی گل تواڈے بلے پانی ہے انہیں کنا سخت جملہ بولیا نبی پاک فرماندے نے سماما دس نہ میں تینوں کیویں دا لگنا وا یعنی نبی پاک نے گل پوچھی نا اللہ تیرا کی حال ہے تے اگوں کہندا ہے کی پوچھنا ہے سارے نالوں برا چہرہ ماد اللہ تیرا لگدا ہے واہ سونیا کاش اس امت نو اخلاق دا پتہ لگ جائے نا تہاڈی سیرت کڈی سونی ہے اللہ کیرے چہرے تے بارے گل کیتی ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی ایڈا سونا چہرہ ہے میرا نبی پھیرے تیرا قبلہ تبدیل کر چھڑے پر انہیں کڈا وڈا جملہ بولے ہے نبی پاک نے پھرا کیا دس نہ سماما میرا اے حال جناب مدینہ کیویں دے لگا تے کہندا کی پوچھنا ہے مینوں سب تو برا شہر مدینہ لگدا ہے معاذ اللہ کڈی وڈی گل کیتی ہے مدینہ مدینہ مدینے نو برا کہہ رہے ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام اٹھ کے چلے گئے تے میں ایتھے ایک گل کیا کرنا ہو سکتا ہے کسی خطیب نے گل نہ کیتی ہوئے میں کہنا واہ سماما تیری کڈی سونی قسمت ہے تو روٹیاں بھی کھادیاں نے تے معاشہ دے ہتھاں دیاں پکیاں کھاندا رہیا ہے واہ سماما تو کڈے مقدراں والا ہے نبی پاک دے نال کڈے اخلاق نال پیش آندے پینے اللہ اکبر اللہ یہ اللہ والا کی آندا ہے ایتھے محبت دی گل کریے اللہ اللہ تیسرے روز حضرت پیندے آکول نے کہندے سماما تیرے کوڑے جے بولنے اکھیاں تے کھول کیوں کیتیاں انہول نے اے شہر مدینہ جیتے رحمت سرو لالا اللہ غفار دی اللہ اکبر اللہ 3 دن گزر گئے ہویا کیے نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے نبی پاک اخلاق دیکھیا جے نبی پاک علیہ السلام نے پھر پوچھا سماما دس تیرا کی حال ہے انہیں پھر ہوئی جملہ بولیا انہیں پھر سختی نال جملہ بولیا سیدنا عمر نے تلوار بار کھڑ لئیے سونیا جڈا سونا تہاڈا اخلاق ہے جنہ تہاڈا صبر اسی نہیں کر سکدے اج 3 دن تو انہیں گلاں کیتیاں نے آج تسی حکم دینا ہے ان دی گردن تان تو جدا کر دینی ہے آج تسی آرڈر دینا ہے ویکھنا عمر دی تلوار کیویں چل دی اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے چلو بھئی آج فیصلہ کر دینے آؤ فیصلے واسطے نبی پاک آ گئے صحابہ جڑ کے بہ گئے ہویا کیے صحابہ منتظر نے نبی پاک آرڈر دین گے ویکھیا جے کیویں گردن تان تو جدا کر دے آج تینہ میرے عمر سوچ دے ہونگے سونیا تینہ دنہ تو میرے سینے میں چغامے جڑیاں گلنا کردہ انہا انہوں چھڑنا نہیں دا یارو ایتی اسی برداشت کر سکنے اے تھوڑے دن پہلا ایک پیر صاحب آئے نیٹ دے انہا آکے نبی پاک دے بارے او گلنا کی دیا اللہ جان دے بندہ سن نہیں سکدا اللہ اکبر اللہ اے دیکھیا جے نبی پاک دے صحابہ دی غیرت اللہ اکبر اللہ صحابہ کہیں دینے سونیا آج تسی حکم دینا ہے
تے ویکھیا جے کی بندا میرے پیغمبر حکم دین لگے نے اے فیصلہ آبادیو لیا کوئی انج دی مثال ایڈا سونا اخلاق کو لے کے دیانا نبی پاک دے زبان دے جناب ہونٹ ہلے نے تے صحابہ منتظر نے نبی پاک فرما دینے صحابیوں چھیتی کرونا سمامہ دیاں رسیاں کھول کے سمامہ نو آزاد کر دیونا اللہ اکبر اللہ ہویا کیے صحابہ تے حیران ہو ایسا نہ سمامہ خود بھی حیران ہو گیا سمامہ خود بھی پریشان ہو گیا میں کنیاں غلط گلاں کردہ رہا ہوں انہیں کچھ نہیں آکھیا ایک کوئی عام بندہ نہیں لگدا ایک کوئی سچا بندہ لگدا ہے نبی پاک نے چھڑ دیتا انہوں نے کہا جی اخلاق دا کنا سر پہ ہے فیصلہ آبادیہ سیرت سونی بنا لے بندہ اخلاق دے سر تے جنگا جت سکدا ہے بندہ زمانے نال ٹکر لے سکدا ہے اللہ تیرے دشمنوں نو فنا کر دے گا تو اپنی سیرت سونی بنا لے تر پہ آئے اجے بقی دا قبرستان لنگے ہے اوتھے کھلو کے سوچن لگ پہ ہے سماما تو کنیاں غلط گلاں تے گرم ہوندا رہے ہیں پر او کڈا سونا بولدا رہیا ہے اللہ اللہ اوتھے کھلو کے دل وچ سوچاں درام دا دشمن تے انج نہیں رحم کمام دا تو کردا رہیا سختی پارو نرمی وخام دا اے خلق گواہی دیندے احمد سچ یار دی اوتھو ہی مڑ پہ آئے اوتھو ہی بلکہ میں تینج کہاں گا سماما ٹور دا غانویں تے دل پیچھے نو کھج دا پہ آئے اے سونیا انج دا پیر چھڑ کے جانا تے کتے جانا واپس آ گیا واقعہ مختصر کریے درا نبی پاک دے صحابہ کہندے نے سونیا سماما واپس آندہ پہ ہے فرمایا آلین دیو نا آلین دیو سماما پہنچ گیا ہاں بھئی ہویا کیے فیصلہ آبادیہ واقعہ تے تجھی پہلے بھی سنے آئے لیکن ویکھیا جی اخلاق دا کنہ سر پہ ہے پہلے اکھاں چک کے گل کر دائے ہون اکھاں نیمیاں پہ گئیاں نے پہلے سر چک کے گل کر دائے ہون گردنی جک گئی ہے انج دو زانو کے نبی پاک دے سامنے بہ گیا ہے سماما تو تے چلا گیا سے کہندہ سونیا مینو تے عداد کر چھڑیا جے اخلاق دے تالے میرے دل تلا چھڑے جے سونیا ان کلمہ پڑھا لو مرید بنا لو اللہ اکبر اللہ یارو اخلاق بہتر بنا لو سیرت بہتر بنا لو اللہ تانو عزت دے گا حضرت امام بخاری رحمہ اللہ انہوں نے ایک باب بنے ہیں صحیح البخاری دی اندر کتاب الادب و اخلاق ان دی اندر اخلاق والے بندے دیاں جن دی سیرت بڑی سونی ہے حضرت امام بخاری نے 6 نشانیاں دا ذکر کیتا کنیاں نشانیاں 6 نشانیاں دا ذکر وہ 6 نشانیاں ذرا بیان کریے تے گل مکائیے سب تو پہلی نشانی حضرت امام بخاری نے جدو باب بنے اخلاق دے بارے سب تو پہلی ایت لے کے آندیے وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا حضرت امام بخاری فرماندے نے سب تو اعلیٰ اخلاق والا بندہ ہوئے سب تو پیاری سیرت والا بندہ ہوئے جڑا اپنے ماں باپ نال اخلاق نال پیش آندا ہے اپنے ماں باپ دا دل نہیں دکھاندا اپنے ماں باپ دی قدر کردا ہے اللہ اکبر اللہ یارو بڑی گندے اخلاق والا بندہ ہے جڑا اپنی ماں نو گالیاں کڈدا ہے اپنے باپ دا دل دکھاندا ہے اے ویکھو نا اے گھر دی دیوار اے دیوار لا باہر لا پاسا اے دیوار لے اندر لا پاسا اندر جڑا ہے نا باہر لوکاں نال ہس کے ملدا ہے لوکاں تے بڑی ہے جناب رحم دلی کردا ہے کتے گٹر بنائی جا رہے ہے کتے پیسیاں پوائی جا رہے ہے کتے ووٹراں نو راضی کرن واسطے پتہ نہیں کی کچھ کردا پیا ہے تے جدوں دیوار گھر دی لنگدا ہے نا اپنی ماں نو گالیاں کڈدا ہے ماں دے سر دا دوپٹہ پھٹیا ہے خیال نہیں کردا
باپ دی جُتی ٹُٹی ہے اوندا خیال تک نہیں کردا اللہ تے کہندا ہے میں بڑے وڈے اخلاق والا بندہ وا اے سب تو گندے اخلاق والا بندہ ہے جنوں اپنے باپ نو بلان دا کم کوئی نہیں دا اللہ اکبر ایتھے ایک نوجوان دا واقعہ ذکر کریے ایک نوجوان ماں فوت ہو گئی ہے باپ زندہ نوجوان دا انہیں ایک بڑا وڈا محل بنایا تے محل دے اینڈ تے ایک چھوٹا جا کمرہ بنایا کہنے لگا اس کمرے دے اندر میرا باپ ریا کرے گا ایک گندا جا بسرو تے رکھ دیتا تھوڑے جا برتن گندے مندے ہو تے رکھ دیتے ہوندا کی یہ فیصلہ بادیا ایک گل یاد رکھی جدو تو اپنے ماں باپ دا دل دکھانا ہے نا اے نہ سمجھیا کر تینو کوئی نہیں ویکھدا میں کہنا وا کوئی نہیں ویکھدا تیرا پتر تے تینو ویکھدا پیا ہے جویں تو کرے گا ایویں کلوں تیرے نال کرے گا ہویا کہ یہ وہ جڑا جناب نوئنا بابے دی اور دانا کھانا بھیج دیئے اپنے بیٹے دے ہاتھ لے بھئی دادا جی نو کھانا دے کیا وہ بچہ گندے جے برتنا وچ کھانا دے کے آندہ ہے ہویا کہ یہ ایک دن باپ فوت ہو گیا دادا فوت ہو گیا تو اس بیٹے نے یعنی بابے دے بیٹے نے کی کیتا برتن چلا کے مارے بسر بھی سٹ دیتا وہ چھوٹا جے بچہ ہے نا وہ برتن سارے کٹھے کر کے لے کے آیا ہے بسر نو سنبھالیا ہن سنیا جے گل اللہ اللہ تے باپ کہنے لگا پتر ہن تیرا دادا تے دنیا تو ٹر گیا ہے انہاں برتناں دا تو کی کرنا ہے انہیں آکھیا بابا جدو تسی بڑھے ہو جاؤ گے نا انہاں برتناں وچ تانوں پانی لے پلایا کرانگا انہاں برتناں وچ تانوں کھانا کھلایا کرانگا فیصلہ بادیا اس بچے دا انہاں دماغ نہیں کم کردا انہیں انتقامی خردنا لے گل نہیں آکھی بلکہ اس بچے دا بار بار کھانا لیا کے زین بن گیا ہے جڑے بڑھے ہو جاندے نے وہ چنگے برتنا وچ کھان دے قابل نہیں رہ جاندے جڑے بڑھے ہو جاندے نے وہ چنگے بسرے تے چنگیاں دوراں تے سون دے قابل نہیں رہ جاندے یارو بڑا ہی گندے اخلاق والا بندہ ہے جڑا ماں باپ دی قدر نہیں کردا ایتھے مینوں ایک گل یاد آئی مولانا محمد حسین شیخو پوری سب کہو رحمت اللہ علیہ دعا کرو جتے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے فرما دینے میں انڈیا دے اندر ساں تے جدو سکھا نے ہو تو کڑے آنا فرما دینے میں انڈیا دے وچ ساں تے سکھ پچھے لگ گئے مارنا شروع کر دیتا تے مولانا محمد حسین شیخو پوری فرما دینے جیڑی کوئی سامان ہاتھ دی اندر آیا لوگ پکڑ دے پہنے تے لے کے جان دے پہنے کوئی پیسے روپیے کمال جو بھی چیز آندی پئیے نا تے مولانا محمد حسین فرما دینے میں کار دی جناب نکر دے وچ ویکھیا میرا باپ بیٹھا ہویا ہے جنوں گیٹھیے دی باری ٹر نہیں سکدا بڑا ہی بیمار ہے میرا باپ تے میں آکھیا مولانا محمد حسین سارا کچھ لب جائے گا پیسے بھی لب جان گے پاکستان وچ مال ڈنگر بھی لب جائے گا لیکن باپ نہیں لبنا لیکن باپ نہیں لبنا جوان سن اللہ اللہ فرما دینے میں انج جپا پا کے اپنے باپ نو انج چک لے آئے تے دوڑ لا دیتی ہے پیچھے پیچھے سکھ بھج دے پہنے فرما دینے میرے باپ نے مینوں ایک جملہ کیا آندا پتر مینوں سٹ دے میں تے مر جانا ہے باپ کدی بھی اولاد دا غم برداشت نہیں کردا فیصلہ بادیو ماں باپ مر سکدے نے پر اولاد نو غم اندر نہیں پا سکدے فرما دینے میرے باپ نے آکھیا مینوں سٹ دے میں تے ماری جانا ہے اپنی جان بچا لے تے میں آکھیا بابا میں کی لائن جانا ہے پاکستان اندر جتھے میرا باپ نہ ہویا میں کیوں سٹا اپنے باپ نو زمین دے ہوتے فرما دینے میں دوڑ دا گیا اللہ پاک نے میری مدد کی تھی آخر سکھ پیچھے ہٹ گئے اللہ پاک نے میری مشکل چو آسانی وچ لے آندا تے میرے باپ نے ایک جملہ بولیا اور سن فیصلہ بادیا جملہ کیڈا پیارا بولیا ہے باپ کہندا پتر آج تم میں
مینوں کندھیاں تے چکیا ہے تے میں دعا کرنا وا اللہ دنیا تینوں تلیاں تے چکی پھرے اللہ ہتھاں تے تینوں چک لوے اج کون نہیں جاندا اس بابے نو اج کون نہیں جاندا اس مولانا نو اللہ اکبر ویرو اخلاق والا بندہ ہوئے جڑا اپنے ماں باپ نال پیار کر دے اللہ والا کی آندا ہے اللہ اللہ باپ سیران دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دی ٹھنڈی چھاں اللہ اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں ٹھنڈیاں چھاواں در در تکے ملن انہانو مر جان جنا دیا ماواں اللہ اکبر اللہ اے پہلی نشانی اخلاق والے بندے دی جڑا بندہ اخلاق والا ہوئے گا اپنے ماں باپ نال اخلاق نال پیش آئے گا اے فیصلہ بادیو دوسری نشانی سن لو درا جڑا اخلاق والا بندہ ہوئے گا وہ صلہ رحمی کرے گا رشتہ داریاں توڑے گا نہیں رشتہ داریاں جوڑے گا گل گل تے لڑ پینا میں تینوں نہیں بلانا تو مینوں نہیں بلانا میں تیرے جنازے تے نہیں آنا تو میرے گھر وچ نہیں آنا یہ کوئی اخلاق والی گل نہیں اخلاق والا بندہ ہوئے جڑا صلہ رحمی کر دے جڑا آپس اندر صلح کروا دیندا ہے اج مدد تے تاں نا ایڈی گرمی دے وچ تسی آ کر کے بیٹھے ہو میں بھی آ کر کے بیٹھا وا اللہ جزائے خیر دی انتظامیہ نو اسی چل دے پہنے کچھ پرسکون ماحول ہے لیکن میں دعا کرنا وا اللہ اس گرمی دے بدلے حوض کوثر دا پانی دے دے اس گرمی دے بدلے میدان معاشر دیاں مشکلاں آسان کر دے وے ہویا کہ یہ اللہ صلہ رحمی کرن والا بندہ جڑا ہے وہ اخلاق والا بندہ ہے نبی پاک اسلام دی حدیث سننا ذرا نبی پاک اسلام نے فرمایا من احب ان یبسط له فی رزقہ و ینسع له فی اثرہ نبی پاک فرماندے نے جڑا بندہ چاہندا ہے اللہ ان دی روزی وچ برکت پا دے اللہ ان دی عمر وچ برکت پا دے او بندہ صلہ رحمی کریا کرے اللہ پاک رزق بھی ودا چھڑے گا اللہ پاک عمر وچ بھی برکت پا چھڑے گا یہ دو نشانیاں ہو گئیاں اخلاق والے بندے دی تیسری نشانی سن لو درا جڑا اخلاق والا بندہ ہوئے گا وہ زبان چو کدی گال نہیں کڑے گا زبان چو جدو بولے گا سونا بولے گا زبان چو جدو بولے گا پیارا بولے گا حدیث پاک اندر آندہ ہے سیدنا حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی کہیں جا رہے ہیں ایک بندہ آپ لوگ گالیاں کردہ پہ ہے آپ خاموش نے انہیں پھر گال کڑی گال کی تھی آپ پھر خاموش نے نبی پاک اسلام قریب آ گئے اللہ اللہ کہ حدیث نے لکھی ہے انہیں پھر گال کی تھی کہ حضرت ابو بکر صدیق نے باسے نہیں آکھی ہے جی میں تو آکھی آئے ایمی ہوئے گا انہی گال کی تھی تے نبی پاک ٹور پہ حضرت ابو بکر صدیق فرماندے نے سونے آ میں نو سمجھ نہیں آئی او میں نو گالیاں کڑ دارے آ میں چپ رہے آ تسی کھڑے رہے تے جدو میں بولے آواں تسی ٹور گئے ہو نبی پاک فرماندے نے ابو بکر جدو میں کھڑا سا او تینو برا کہندہ پیاسی نا اللہ پاک نے آسمان تو ایک فرشتہ نازل کیتا سی او تیرے جواب دیندہ پیاسی تے جدو تو بولیا فرشتہ بھی ٹور گیا میں محمد بھی ٹور گیا صلی اللہ علیہ وسلم فیصلہ بات دے ساتھیوں
ایتھے میں کہ بھی گل کرانگا کوئی تانوں زبان چو مندہ بولے کوئی بد اخلاقی کرے تو چپ رہے تیرے دفاع واسی آسمان تو فرشتے آنگے اللہ پاک تیری عزت محفوظ کرنگے لیکن آج عالم بن چکی ہے کوئی بھی بندہ اپنی زبان دی حفاظت کردا نظر نہیں آندا اسی کہنیا کوئی ایک گال کڈے اسی دو کڈ کے وکھاواں گے اللہ جاندہ ہے کئی جگہ تے انج ویکھن نو آیا پریا بازار لگیا ہوندا ہے لوگ جانوراں نو گندیاں گالاں کڈ دینے ایک گدا ریڑی چلان والا گدے نو گندیاں گالاں کڈ دے لوگ ٹردے پھردے پینے ماما بہناں کولو لنگ دیاں پیاں نے ایک گندیاں گالاں کڈ کے ثابت کرنا چاہندا ہے میں بھی گدا ماں اے بھی گدا ہے ایندے وچ بھی غیرت کوئی نہیں میرے وچ بھی غیرت کوئی نہیں اسی گل گل نال گال کڈنے آ پر قربان جاواں جس پیغمبر دا کلمہ پڑھیا ہے انہیں کدی زندگی وچ ایک گال بھی نہیں کڈی اسی گل گل گال کڈنے آ اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا یہ اخلاق والا بندہ نہیں اللہ اکبر اللہ اسی گل گل نال ایک دوسرے نو برا کہنے آ حتیٰ کہ اپنی چیزاں نو گالاں کڈنے آ موبائل جیبی چو کڈیے چھیتی نہ نکلے موبائل نو گال کڈ دیتی گڈی وچ بیٹھیے کوئی مسئلہ بن جائے گڈی نو گالاں کڈ دیتیاں حتیٰ کہ کئی ایسے بندے بھی نے اپنی جوان تیاں نو گالاں کڈن تو بعد نہیں آندے اور دسنا اے میرے نبی دا اخلاق ہے اے میرے نبی دی سیرت ہے اللہ اکبر اللہ تے چوتھا بندہ کیڑا ہے اخلاق والے بندے دی چوتھی نشانی سن لو درا جیڑا اخلاق والا بندہ ہوندا ہے نا او غصہ نہیں کردا او غصہ نہیں کردا ہاں کسے کام تے غصہ آ جانا کوئی دینی حوالے دے نال اللہ لا اے بھی سادگی دی علامت ہے لیکن بلا وجہ ہی اپنے ملازمات تے غصہ کرنا یا ایویں 24 گھنٹے منہ بنا کے رکھنا یہ اخلاق والا بندہ نہیں نبی پاک علیہ السلام کو ایک بندہ آیا آکے آندہ سونیا مینوں کو نصیحت کرو نا فرمایا لا تغضب غصہ نہ کر سونیا کوئی ہور فرمایا لا تغضب غصہ نہ کر سونیا کوئی ہور فرمایا لا تغضب غصہ نہ کر اللہ اکبر حتیٰ کہ میرے نبی بار بار کہندے پینے ایتھے تانوں ایک گل سناواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک یہودی بندہ آیا انہیں آکے اپنے کیا آپ دے گریبان تو پکڑ لیا واہ سونیا تیری سیرت تو صدقے جائیے تیرے اخلاق تو صدقے جائیے اینج مجمع لگا ہوئے ہاں تو کوئی بارو آکے پکڑے گریبان تو پھر ویکھیے سی کی کرنے ہاں لیکن واہ سونیا میں توڑے اخلاق تو صدقے جاواں انہیں گریبان تو پکڑ لیا ہاں بھئی میرا کردہ کڑنا تے نبی پاک فرمان دینے گال سن بھئی اجے کردہ لٹان دا وقت نہیں آیا جدو وقت آئے گا تینوں پیسے مل جان گے حضرت عمر نے تلوار کڑ لی گسے وے چاہ گئے سونے آئیں دی جرت کی میں پئیے تو آدھے گرے بان تو پکڑن دی میں قربان جاواں میرے نبی دا اخلاق کڈا سنائے فرمایا عمر جی انج نہیں کرنا انو کچھ نہ کہے مینو کچھ کہنا میں دے پیسے لٹا دیا نبی پاک علیہ السلام ہونے کیا اثر کی نہ پیا نبی پاک علیہ السلام فرما دینے ایک صحابی نو بلایا فرمایا انج کرنا ان دے پیسیاں دے بدلے انو کو کھجوران دے دینا وہ بندہ مطمئن ہو گیا ٹھیک ہے میں نے کھجوران لب جان ایک صحابی نے کھجوران دے دیتیاں ہویا کیے کھجوران لے کے ٹوریا جا رہا ہے تھوڑا جاگے گیا تے واپس مڑ گیا ہے نبی پاک فرما دینے ہون کی لین آیا ہے آندھے سونیاں کھجوران بھی تاڑیاں ہو گئیاں میں بھی تاڑا ہو گیا ماں سونیاں میں بھی کلمہ پڑھنا چاہنا ماں اللہ اکبر اللہ اخلاق والا بندہ گسا نہیں کردہ یہ اگلی نشانی کیے اللہ پنجویں نشانی تے غور کرنا ذرا جڑا اخلاق والا بندہ ہوندہ ہے نا وہ اپنے گھر وچ بھی اخلاق والا ہوندہ ہے اے نہیں بار حاسس کے گلہ کر دے بار بڑے مزاق کر دے گھر بیگم گل کرے تے سر نو وٹ چڑھ جان سر نو درد ہون لگ پوے اور یارو کیا ہوندہ کوئی حق نہیں دا کیا تیرے بچیاں دا کوئی حق نہیں دا
کیا تیری بیگم دا کوئی حق نہیں دا جدو پینا کہنا تو میری خاطر کی کیتا ہے اے کملیا انہیں ماں چھڑیے تیری خاطر انہیں پہنا پرا چھڑے نے تیری خاطر بڑے گندے اخلاق والا بندہ ہے جڑا اپنے گھر والے آنا صحیح نہیں رہندا اللہ تانے دیندہ ہے تیرے ماں باپ نے کی دیتا ہے اے کملیا جن نے تی دے چھڑیے فریجاں کو پیچھے رہ گئیاں نے 10 پلاڑ کو پیچھے رہ گئے نے اے پنی نشانی اخلاق والے بندے دی جی میں بار سونا رہنا ہے نا میں گھر وچ بھی اخلاق نہ ریا کر تے نمبر 6 جڑا اخلاق والا بندہ ہوئے گا وہ ہنس مکھ ہوئے گا کی ہوئے گا بھلا ہنس مکھ ایک ہوندا کہہ کے لگا کے ہسنا ایک ہوندا تبسم کرنا گل تے تھوڑا جا مسکرا پینا یہ نہیں کہ بندے دے چہرے تے 24 گھنٹے 12 بجے رہن انج نہیں سونا جا تبسم کرنا حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے حضرت عبداللہ بن جری فرماندے نے میں جدوں نبی پاک دے چہرے تے نظر پائیے اللہ دے پیغمبر ادوں ہی مسکرا پے سونا دیا تبسم فرمایا نبی پاک نے اللہ اکبر اللہ یہ میرے پیغمبر دا چہرہ ہے اللہ اللہ آخری گل سن لو ذرا اللہ اللہ شکل میں اجمل عقل میں اکمل نطف میں بہتر شکل میں اجمل اللہ اللہ آقا دلارا نبیوں میں نیارا آقا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا شافی محشر فخر دو عالم صلی اللہ ایک باری سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم راہوں پہ کانٹے جس نے بچھائے راہوں پہ کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے ان پر چھڑکی پیار کی شبنم ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم پھر آپ کو سبحان اللہ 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 احتیاج دی گل بیان کرا آج صبح ہی نام حکام دین مولانا بلال رحمانی صاحب اللہ نو پیارے ہو گئے بڑے اللہ دے پیارے بندے سان عالم بندے سان ویر جی ایتھے میں کو ہور پیغام دیاں گا اللہ جان دے بندے دا اخلاق سونا ہوئے نا تے جدو بندہ دنیا تو جاندہ ہے نا تے لوگ کہندے نے یار بڑا ہی چنگا بندہ سی بڑی چنگی اخلاق والا بندہ سی ایک میں نو رسی اندر فون آیا تے ایک بندہ کہن لگا اے جی دعا کریا جی مولانا بلال صاحب آسے تے کہن لگا یار باقی گلان دیاں گلان او بندہ بڑا ہی چنگا سی اندہ اخلاق بڑا چنگا سی تے میں کئی بندے انجدے بھی ویکھنے اللہ جاندہ میں اپنی اکھانال بندے ویکھنے بندہ مر جاندہ ہے تے پیچھے لوگ کہندے نے یار چنگا ہویا بڑا ہی گندہ سی ایک گندے اخلاق والا سی سیرت سونی بنا لے کیونکہ ٹر جانے سارے ہی مر جانے اللہ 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 نا تو پرینی نا اچھا بندیا نا پیورے نا ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نا تو پرینی نا اچھا بندیا نا پیورے نا ماں بندیا آج مٹی پیران تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نا تو پرینی نا چھاں بندیا نا پیورے نا ماں بندیا میرے پیغمبر دے سینے تے نادل ہون والا قرآن فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین
الدین کلی ولو کرہ المشرکون وما علینا الا البلاغ المبین.